فضل رب الاولاد کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا مل گئے مصطفیٰ اور کیا چاہیے میرے مسلمان بھائی کملی والے دا دامن پکڑائی مضبوطی نال پکڑ لے تے جس بندے نے آدھی دنیا دی زندگی اللہ دے رسول دے حکمات مطابق گزار لئی ایسے بندے دی دنیا بھی سونی ہے قبر بھی سونی ہے حشر دا میدان بھی سونا ہے ہر جات عزت ہوئے گی بشرط کہ مدنی کریم دا غلام بن کس نبی دا غلام بن آہن قرآن میں پوچھئے اے قرآن تیرے نال سارے دعویٰ کر دیں جنہوں پوچھ لو آدھے میں عمل کرنا دوسرا بولا آدھے میں عمل کرنا قرآن تے توانوں کے دا پتے تیسرے میں پوچھیا آدھے اسا عمل کرنے ہے توانوں کی پتے اے قرآن تیری شان اللہ رب العزت نے فرمایا قرآن بولیا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ اللہ رب العزت نے فرمایا اے قرآن ایک کتاب شک تو پاکے شک تو پاکے اے قرآن تو شک تو پاکے شک تو بھی پاک ہے خود بھی پاک ہے قرآن پاک ہے نا بول دے نہیں ہوندے قرآن پاک شک تو بھی پاک خود بھی پاک ہے خود پاک ہے شک تو پاک ہے تے جیڑا بندہ ایمان والا گنہگار کلمہ پڑھن والا جیڑا بندہ قرآن دی تلاوت کر دے اے قرآن انہوں گناہ تو بھی پاک کر دے گناہ تو بھی پاک قرآن پڑھ دے ہوندے ہو اخبار پڑھن دا ٹائم بڑی پابندی نال کڈ لینا ناول بڑے شوق نال پڑھنے جنہ وچ جھوٹیاں کہانیاں لکھی ہوئی ہیں جھوٹے قصے لکھے بڑے شوق نال پڑھنے پر مسلمانہ قرآن پڑھیا کرے ایسی کتاب ہے تیری شک تو بھی پاکے خود پاکے تے جیڑا تلاوت کر دے او گناہ تو بھی پاک ہو جاندے اخبار پڑھے گا فیصلہ آباد دی خبر دے گی لاہور دی خبر دے گی کراچی دی خبر دے گی پر قرآن پڑھے گا تے قرآن پڑھن والے نو زمین دیاں خبراں بھی دیندہ ہے تے عرشاں دیاں خبراں بھی دیندہ ہے قرآن ایتھو دی خبر بھی دیندہ ہے تے اوتھو دی خبر بھی دیندہ ہے تے سچی خبر دیندہ ہے میں کیا اے قرآن شک تو پاک جڑا تیری تلاوت کرے ایمان والا گناہ تو پاک تیرے نال سارے دعویٰ کر دیں اے قرآن تو سنا مدنی کریم دی نات جس نبی تے تو نازل ہوئے او دی عظمت شان او دی نات تو سنا قرآن دے سن لے میں شک تو پاکاں خود پاکاں جڑا تلاوت کرے گناہ تو پاک پر جس نبی تے میں نازل ہویا او دی شان وَيُزَكِّيهِمْ او آپ بھی پاک تے جس تے نظر پا دے وے او بندہ بھی پاک ہو جاندے باویں 70 لڑکی دا قاتل ہوئے آ جاوے نگاہ مصطفیٰ وچ میرا نبی نظر کرم چکرے تے 70 سالان دے گناہ رب
रब सोना माफ फरमा देंदा है। हजूर भी पाक कर दे, हजूर भी कमली वाला भी पाक कर दे, हुण भी हजूर पाक कर दे पे। कोई आए तो सही दामन ना लगे तो सही, जी एवें कई होरनां दे ढाए झाड़ते तो उरा परां करदा फिरे। नहीं नहीं, दामन पकड़ कमली वाले दा मजबूती नाल। ते खुदा दी कसम अज भी ते कबर विच भी ते हशर दे मैदान विच भी सानू सहारा कमली वाले दा है कि नहीं? दुनिया ते भी सहारा किंदा है? सोने मुस्तफा दा। ते कबर विच भी ते हशर दे मैदान विच भी गल बनवी है, ते मुस्तफा दे कदमां विच आया ही गल बनवी। इस दुनिया ते किसे नूं वजीरां दे सहारे, मैनू भी पिछले दिनों मेरे फैमिली वाले भी आखन लगे, बिरादरी वाले भी, तुसां भी कोई नाल बंदा रखा करो, गनमैन रखा करो। मैं कहा क्यों? आखे चंगा हुंदा है, रात बराते सफर करते ने ते हालात ऐसे हैं। मैं कहा तो मुड़ गनमैन कर सी की? आखिर नहीं तां भी चंगा हुंदा। मैं कहा मैं तो कई बारी वेखा भी मौलवी की गड्डी जाती पई हुंदी, अगे भी गनमैन ते पिछे भी गनमैन, विचों मौलवी वाली उड़ जाती। मरना तो है ना भाई, मरना है कि नहीं? कई नहीं पे बोलते, सटेल ही बैठे ने। मरना बरहा के मौत दा ज़ायका चखना है। मैं ते दुआ मंगी अल्लाह मौत आवे ते चस नाल मौत आवे, ज़बान ते मुस्तफा दा कलमा जारी होवे, दरूद सलाम पढ़दियां मौत आ जावे। यारा इस दुनिया ते किसे नू वजीर अल्लाह दा सहारा, किसे नू वजीर आजम दा सहारा, किसे नू MP ते MN दा सहारा, ते सानू नहीं को नैन में कोई सहारा। या रसूल अल्लाह, नहीं को नैन में कोई, नहीं को नैन में कोई सहारा। या रसूल अल्लाह, तुम्हारे ही करम पे है, तुम्हारे ही करम पे है, तुम्हारे ही करम पे है गुजारा। या रसूल अल्लाह, तुम्हारे ही करम पे है गुजारा। या रसूल अल्लाह, करम हो जाए जदों सरकार दा है ते गल बन जाती है। गल आ सुन किवें करम होंदे, रब दियां मेहरबानियां भी सुन, मुस्तफा दियां करम नवाजियां ते मेहरबानियां भी सुन। ओ सोना मदनी करीम बंदा गुनाह करे ते ऐलान खुदा कर दे, आ मुजरमा आजा मेरे यार दे बूहे ते आजा, कमली वाले दे दर ते आना तेरा कम है, ते सोने दा सिफारिश करना सोने दा कम है, ते तेरे गुनाह माफ कर देना मैं रब्बुल आलमीन दा कम है। एक बंदा ना इराबी
مکے شریف تو باہر رہندا ہے تے او آیا بیت اللہ شریف تو اس نے کعبے دا طواف شروع کیتا. آدمی ایسا ہے کہ اس نے کلمہ پڑھا ہے سونے مدنی کریم دا پر حضور دی حالی زیارت نہیں کیتی. کلمہ انہیں پڑھ دیا تے ویکھیا نہیں سونے نبی نے. آیا بیت اللہ شریف چایا طواف شروع کیتا تے پڑھدا کیے یا کریم یا کریم یا کریم. بس یہ وظیفہ پڑھدا یا کریم تے طواف شروع کیتا اس نے. طواف کر رہا ہے تے پڑھدا یا کریم یا کریم یا کریم. تھوڑی دیر گزری لاجپال نبی دی آمد ہو گئی. حضور آ گئے امام الانبیاء آ گئے دکھیاں دے دکھ ونڈن والا نبی آ گیا بے سہارے دا سہارا آ گیا. جدو امام الانبیاء آئے سرکار نے ویکھیا بندہ پڑھ دے پھر دے یا کریم یا کریم یا کریم. تے سرکار ان دے پیچھے پیچھے میرے نبی نے بھی پڑھنا شروع کر دیتا یا کریم یا کریم یا کریم. تو جڑا اگے پڑھدا پھردا ہے نا انہیں آکھا بھی جی میں پڑھنا میرے مگر بھی کوئی اوویں ہی پڑھدا آندا ہے. اور روک گیا. انہیں پرت کے انج پیچھا ویکھیا تے سرکار نو ویکھ کے نا پہلے تو انہیں ویکھیا نہیں آ ویکھ کے کہنے لگا کہ جی یہ مینوں آکھے پینڈو سمجھتے مزاق کر دے پے نے. ہن سرکار نو پیا آکھے مینوں پینڈو سمجھتے مزاق کر دے نے جی میں پڑھنا تساں بھی اوویں پڑھ دیو یہ مینوں تسی مزاق کر دے نے. تے گل یہ ہے بھئی مینوں تیرا چہرہ بڑا سونا پیا لگدا ہے نہیں تا دل کردا ہا تیری شکایت میں آدھے نبی نو لاواں. تو اڈا چہرہ میں نو بڑا سونا لگتا ہے نہیں تو دل لا بھی تیری شکایت میں آدھے نبی نو لاواں. تے سرکار ان دی گل سن کے نا مسکرائے تے سرکار نے فرمایا تے تو اپنا نبی ویکھیا ہویا ہی نبی اپنا ویکھیا ہی. آکھن لگا سچی گل ہے بھی میں حالی توڑی ویکھیا کو نہیں حالی ویکھیا. تے سرکار نے فرمایا تے مڑ ایمان کی میں لے اندائی آکے مڑو بھی دساں. فرمایا دس ایمان کی میں لے اندائی جی ویکھیا بھی نہیں. انہیں آکا میں انڈیٹھا سودا کیتی پھرنا انڈیٹھا سودا کیتے جاپی حسن تھا کا جلوان الوار گیال میں کیا ہوگا بلے دیکھے فدائے ہر کوئی دیدار گیال میں کیا ہوگا. آدھا جی میں ویکھیا نہیں ہے انڈیٹھا سودا کیتا ہے. تے امام الانبیاء نے فرمایا اے اللہ دے بندے میں ہی تے تیرا نبی جب سونے نے دسیا فوراً قدمہ وچ ڈگ پیا تے رو تے ہاتھ جبل نے عرض کر دے کملی والے مینوں معاف کر دے سونیا مینوں معاف کرنا مینوں تے پتہ نہیں سی کہ تسی میرے نبی ہو. نال روندا ہے تے نال حضور مینوں معاف کرنا مینوں پتہ نہیں سی. تے سرکار دا دریائے رحمت جوش آیا. سونے فرمایا او میرے غلام میں محمد تیرے نال وعدہ کرنا قیامت والے دن تیری شفاعت کر کے جنت وچ نال لے کے جاواں. ہن سنو گل تے مکی نہیں اگے بڑی وڈی گل ہے. توجہ ہے بھائی میری گل دی سمجھ آندی پئی تانوں. جدو سرکار نے فرمایا نا میں تیری شفاعت کر سن تے جنت وچ نال لے جا
وہ بڑا خوش ہویا. بس تھوڑی دیر گزری ہے, اللہ تعالیٰ نے فرمایا جبریل جی رب جلیل, فرمایا جا میرے محبوب نو میرا سلام بھی دے, نال پیغام بھی دے دے کہ کملی والے آئے جڑا تہاڈا غلام ہے جن نے تہاڈے نال انڈیٹھا سودا کیتا ہے, اس نو کہہ دے وہ کہ میں رب دے کول حساب لواں گا. حساب لے سہندے اینو حساب دینا پیسی, حساب و کتاب ہونا اندہ اینو دس بھی دیو. سونے مدنی کریم نے فرمایا اپنے اس غلام نو, حضور فرما دیں اللہ رب العزت نے فرمایا ہے رب آندہ میں دے کوئی حساب لینے, حساب لواں گا, حساب و کتاب ہوئے گا تیرا. آندہ جی میرا؟ سرکار نے فرمایا ہاں رب آندہ اندے تو حساب لیسا قیامت آلے دیں. وہ بندہ آندہ حضور میرا حساب رب لیسی؟ فرمایا ہاں. آخے تیجی مڑ کوئی گال نہیں, حضور میری گل بھی سن لو. انہوں بھی آکھے تیری کی گل؟ آندہ جی میں تیاراں. بڑی بڑی گل کی تھی اس بندے نے جی میں تیاراں, قیامت والے دن رب میرا حساب لوے گا. فرمایا ہاں. وہ آندہ میں حساب لینا ہے, اس بندے کو حساب و کتاب ہوئے گا. آندہ یا رسول اللہ اگر قیامت والے دن اللہ رب العزت میرے کو حساب لوے گا تو یا رسول اللہ سن لو قیامت والے دن میں بھی رب کو حساب لواں گا. میں بھی لیسا حساب, رب میرے کو حساب لے سی تے میں رب کو حساب لے سی. ہن چنگے بھلے بندیاں دے ذہن الٹ پلٹ ہو جاندے بھئی یہ کتھوں کاری شرافت علی صاحب نے پیر وال تے لے آندا آتا حد لے کہ بھی ساری مخلوق رب نو حساب دے وے تے اے آندا ہے وہ بندہ آندا ہے رب کو حساب. ہاں میں ذمہ داری نہ عرض پیا کرنا, ویکھو کیویں حساب لیندا ہے. سرکار نو جدوں نے کہا نا جی اللہ میرے کو حساب لے سی نا حضور تے میں اللہ تعالیٰ کو حساب لے سا, تے حضور نے فرمایا تے تو کی حساب لے تے؟ آندہ حضور سن لو میں کی حساب لینے تے کیویں لینے دس. آکھن لگا یا رسول اللہ اللہ تعالیٰ میرے کولوں گناہاں دا حساب لوے گا تے میں اللہ تعالیٰ کولوں دی بخشش دا حساب لواں گا. سونے رب میرے کولوں گناہاں دا حساب لوے گا, میں او دے کولوں دی بخشش دا حساب لواں گا. میں عرض کراں گا مولا تو آپ دس دے میرے گناہ زیادہ نے یا تیری بخشش زیادہ ہے. جدوں نے اتنی گل کیتی تے نبی پاک دی اکھاں وچ آنسو آ گئے. حضور روئے, اتنا روئے کہ نبی پاک دی داڑھی مبارک آنسواں نال تار ہو گئی. کہ انہیں عجیب گل کر دیتی. آندا یا رسول اللہ اللہ تعالیٰ میرے ظلم دا حساب لوے گا تے میں او دی کریمی دا حساب لواں گا. اللہ تعالیٰ میرے گناہاں دا حساب لوے گا تے میں اللہ تعالیٰ دی بخشش دا حساب لواں گا. تے سرکار روئی جاندے نے ان دی گل سن کے امام الانبیاء دیاں اکھاں مبارکاں وچوں آنسو جاری. سرکار دی داڑھی مبارک آنسواں نال تر ہو گئی. اللہ تعالیٰ نے فرمایا جبریل جی رب جلیل, فرمایا جا میرے محبوب دی بارگاہ وچ جا میرے سونے نبی نو کہہ دے سونے نہ روو چپ کر جاؤ. کملی والیا اپنے غلام نو کہہ دے کہ رب فرماؤندا ہے اے بندہ نہ حساب لوے تے نہ دے میں بخش دیتا ہے. اے میری بخشش دا حساب نہ لوے میں انہوں بخش دیتا ہے. اے میری بخشش دا حساب نہ لوے. اے اللہ دے بندے آ دن رات گناہاں وچ بسر کرن والیا اگر تیرے گناہ پانی دے قطرے
پتریاں نالو زیادہ نے، اگر درخت دے پتیاں نالو زیادہ نے، پہاڑاں نالو بھی زیادہ بلند نے، ریت دے ذریعہ نالو بھی زیادہ نے، تو اللہ تعالیٰ دا اعلان ہے لا تقنطو من رحمت اللہ، اے بندے میری رحمت تو نا امید نہ ہوئی، تیرے گناہ پہاڑاں تو بھی زیادہ نے، پر میں رب دی رحمت نالو بھی زیادہ وڈی ہے۔ عدل کری تے تھر تھر کمبنے تے وڈیاں میلا والے تے فضل کری تے بخشے جاول میں جائے مکالے۔ رات دن گناہاں وچ بسر کرن والے ہو، میلاد شریف کی محفل میں آن والے ہو، آؤ اپنے دل دی دنیا تبدیل کر لو، کملی والے دے پکے تے سچے غلام تسی بن جاؤ، تے جنت دے دروازے رب سونا کھول دے گا۔ ایتھے بھی عزت ہو سی، قبر وچ بھی عزت ہو سی، تے کیویں عزت ہو سی پھر سن۔ سرکار دے غلام جنہ دا نام نامی اسم گرامی حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ۔ ایک کون عبداللہ؟ تھوڑا جا تعارف کرا دے مائندہ کہ عبداللہ کون ہے؟ اے حضرت عبداللہ کون؟ چالیں دے نان کے دس دے حضرت عبداللہ دے باپ دا نام حضرت زبیر، نان کے دساں سوکھا تعارف ہو جائے گا۔ حضرت عبداللہ دی ماں دا نام حضرت اسماء، حضرت اسماء رضی اللہ تعالی عنہ۔ کون اسماء؟ ہجرت والی رات جدو سرکار تشریف لے گئے، ایو اسماء جڑیاں روٹیاں بن بن کے نبی پاک نو غارج پہنچان دی رہی ہے، اے اسما کندی بیٹی ہے، اور سوتے نو نقشہ ذہن جا جائے گا۔ حضرت عبداللہ دی ماں دا نام حضرت اسماء، اور حضرت اسماء دے باپ دا نام حضرت ابو بکر صدیق ہے۔ سیدنا صدیق اکبر، کون صدیق اکبر؟ سارے یاری نبی دے سونے تے نہیں کوئی نہ چارا ورگا، صدیقی عمری عثمان حیدر تے نہیں کوئی نہ جامی سارا ورگا، تے اعظم یاری صدیق کی پوچھی میں، اعظم یاری صدیق کی پوچھی میں، ایک یار ہزارہ ورگا۔ نبی پاک نے پچھنے لگوائے، خون نکلوایا، پیالے وچ پایا، تے سونے فرمایا عبداللہ جا اس نو چھپایا۔ عبداللہ نے پیالہ پکڑا، باہر کیا ہے، ٹویا بنایا ہے، پیالہ الٹاون لگ گیا ہے، تے خیال آیا اپنے آپ نو کہندہ ہے عبداللہ یہ پتہ نہیں ہے یہ خون کندہ ہے، تو زمین اچھ دفن پیا کرنا ہے، یہ خون تے سونے مصطفیٰ ہے، تو دفن کرتے چلا جائیں گا، کسی گزرن والے بندے دا اتے پیر آ گیا تے بے ادبی ہو جائے گی، ایسی جگہ تے چھپا جتھے کسے دا پیر ہے۔ سوچی پہ گیا میں کس جگہ تے چھپا ہوں، فیصلہ کر لیا سوچ کے،
خون والا پیالہ اپنے لبان لایا تے خون پی لیا خون مصطفیٰ دا پیالے وچے تے پی لیے واپس آیا جدوں میرے سونے مدنی کریم نے فرمایا عبداللہ چھپائے آقا میں چھپایا ہن گل تا چھپاون دی آئی تے مڑ مک جانی چاہی دی آئی نہیں مکی نہیں گل سونے فرمایا چھپائے آقا میں چھپایا حضور فرماندے عبداللہ دس کھاں کتھے چھپایا عبداللہ دس نہ کتھے چھپایا عرض کی تھی سونیا میں ایسی جگہ تے چھپایا ہے جتھے کسے دا پیر نہ آوے دسیا نہیں بھی کتھے چھپایا حضور ایسی جگہ تے چھپایا جتھے کسی دا پیر نہ آوے میرے نبی نے فرمایا او جگہ بھی دس دے عبداللہ سمجھ گئے کہ سائیاں نو پتہ لگ گیا ہے جتھے چھپایا ہے ہن میں کیوں گل لوکاں عرض کیتی سونیا میں زمین وچ دفن کرن لگا خیال آیا کون کملی والے دائے زمین وچ دفن کرے گا گزرن والیاں دے پیر آنگے بے ادبی ہو جائے گی عبداللہ ایسی جگہ تے چھپا جتھے کسی دا پیر نہ آوے سونیا میں پیالہ لبانہ لایا تو خون پی لیا ہے تے سرکار نے اے نہیں فرمایا توبہ کر خون حرام ہے تو کیوں پیتا شریعت نے مقدار رکھی جرم دی خون زیادہ لگ جائے کپڑا پاک کرنا پہ جاندہ ہے خون حرام تو پورا پیالہ پی کے آگئے اے نہیں فرمایا توبہ کر بلکہ میرے نبی نے فرمایا عبداللہ کتھے چھپایا ہی حضور میں پیالہ لبن لایا میں خون پی لیا تو میرے نبی دا دریائے کرم جوش وچایا سونے فرمایا عبداللہ جا تیرے تے دوزخ دی اگ حرام ہو گئی جا تیرے تے دوزخ دی اگ حرام ہو گئی اے او عبداللہ جیڑی گل میں کرنا چاہنا جدو حجاز نال ٹکر لئی نا اس نے انہاں ظالمہ بڑی بے دردی نال آپ نو شہید کیتا تے مکے وچ چوک وچ آپ دی لاش نو لٹکا دیتا گیا حضرت عبداللہ بن زبیر دی لاش نو چوک میں تے کتنے دن گزر گئے ایک مہینہ آپ دی لاش چوک وچ لٹکی ہوئی جدوں 28 دن گزرن تے آپ دی والدہ ماجدہ آپ نو پتہ لگے آپ نے کہا چلو کہ میں چل کے اپنے پتر نو ویکھنا چاہنی ہوں آخر ماں گھسی کہیاں نے کہا بی بی نہیں جانا چاہی دو اتنے دن ہو گئے لاش خراب ہو گئی ہوئے گی نہیں جانا چاہی دا آخر جمعہ آئی تے ماں دے دل بڑے نازک ہوندن سچی گلے اے ماں ورگا غم خار نہ کوئی تے کون جانے حقیقت ماں دی کسے بازاروں تے کسے ولایت نہیں ملتی شفقت ماں دی تے جس دے پلے او عمل نہ کوئی او کرے زیادت ماں دی لکھا حجاں نالو افضل یار ایک زیارت ماں دی جندے ماں باپ زندہ ہیں خدمت کرے جندے والدین دنیا چھوڑ گئے جمعے والے دن قبر تے جاوے دعا منگے واپس آ جاوے آندے جمعے پھر چلا جائے جمعے تو جمعے تک دعا منگن والا بیٹا جتنے صغیرہ گناہ کرے گا اللہ تعالیٰ ماں باپ دے صدقے 8 دنوں دے گناہ اس بندے دے معاف فرما دے
मां जो आई आंदिए चलो मैं जाना चाहनी हाँ, मैं अपने पुत्र की लाश वेखनी। आखिर मां जुसी मावा दे दिल अल्लाह ने बड़े नाजुक बनाए। सुल्तान सबकतगीन शिकार लई निकला, घोड़े ते सवार है ते वेख्या ना जंगल च एक हरनी खड़ी है, उनका एक छोटा जिहा बच्चा है, वह भी कोल खड़ा है। बादशाह ने वेख्या ते उन्हें घोड़ा दुड़ाया ना ते हरनी दौड़ गई। वो बच्चा छोटा है, वो इतना चल नहीं सकता। बादशाह ने उस बच्चे को पकड़ लिया, अपने घोड़े ते बिठाया, उसने रख लिया अपने घोड़े ते अपने अगे। घोड़े का रुख मोड़िया अपने महल की तरफ पियान है, वापस आ रही है। जब अपने महल के करीब आए, बादशाह के कन्ना विच आवाज आई, इंज लगता जिवें पिछे कोई टुरदा आंदा। बादशाह ने घोड़ा रोके, पिछा मुड़ के वेख्या ते हैरान हो गया। जिस हरनी का बच्चा पकड़ के ली जा रही है, हरनी घोड़े दे मगर मगर भी आंदी। वो हरनी मगर मगर घोड़े दे। बादशाह रुक गया कि वो हरनी है जिहड़ी पहले दौड़ गई है, ते हुण मेरे घोड़े दे मगर मगर केड़ी चीज है जिहड़ी इसनूं मेरे घोड़े दे मगर लई आंदी है। वो बच्चे दी मोहब्बत है। जानवर है पर उसनूं भी पता है कि मेरा बच्चा इसने पकड़ा है। तैनू भी पता है अगर कां चिड़ी का बच्चा पकड़ लवे लैते उड़ पवे ते चिड़ी बिल्कुल छोटी जी, लेकिन उस कां दे मगर मगर दौड़दी फिरदी लड़ ते नहीं सकती, पर दौड़दी ते मगर मगर किसे बहाने मेरा बच्चा छोड़ देवे। यार जानवरां नूं भी बच्चे प्यारे ने, जिवें इंसान नूं प्यारे एवें जानवरां नूं भी प्यारे। बादशाह ने घोड़ा रोक के आए, मुड़ के वेख्या हरनी दे पिछे पिछे पियांदी। बादशाह दे दिल च रहम आ गया कि बच्चे दे मगर पियांदी। बादशाह ने उस बच्चे नु छोड़ दिता। बच्चा दौड़ के अपनी मां दे कोल चला गया। बादशाह दा मैं वेखी जाना, जदों मैं वेखना ते की तकना। जदों हरनी दा बच्चा अपनी मां दे कोल गया, उस हरनी ने अपने बच्चे नाल प्यार कीता है, जिब फेरी उसनों प्यार भी कीता है, ते फिर मेरे वल्ले वेख के आसमान वल्ले भी वेख्या है। आंदा मैनू इंज लगदा है जिवें दुआ कोई दिंदी है। बादशाह कहंदा हरनी बच्चा लेके वापस चली गई। मैं अपने महल विच आया, रात बिस्तर ते लेटा, अख लग गई, किस्मत जाग पई। अख लगी ते किस्मत जाग पई। इमामुल अंबिया दी जियारत नसीब हो गई। सोने नबी दी जियारत उस बादशाह नूं नसीब होई। ते सरकार ख्वाब विच पे फरमांदे ने, ओ सबकतगीन जदों तू हरनी ते रहम कीता ई अरशां वाले ने उदों तेरे ते भी रहम कर दिता है। बंदा जानवरा ते रहम करे ते रब तेरे ते रहम कर सकता। अल्लाह ने मां दी ऐसी मोहब्बत। मां कहंदी चलो मैं आदे बेटे नू वेखना चाहनी हां, मैं अपने पुत्र दी लाश वेखना चाहनी हां। हजरत अस्मा कहंदियां मैं जाना चाहनी हां आदे बेटे दी लाश वेखनी। दूसरिया ने क्या बीबी नहीं जाना चाहिए, इतने दिन हो गए लाश खराब हो गई होगी, उन्हां दा मकसद बदबू आएगी। ते हजरत अस्मा दियां अखां विच आंसू आ गए। मां जो सी रोक कहंदियां ने मैनू रोकण वालियो, तुहाडा मकसद है कि अब्दुल्ला दी लाश 28 दिन हो गए खराब हो गई होएगी, नहीं जाना चाहिए। आप फरमांदियां ने ये 28 दिन ने, मेरा ईमान है भावें साल गुजर जाए मेरे पुत्र अब्दुल्ला दी लाश खराब नहीं होएगी। बीबी गल कीए आप रोत कहंदियां ने मेरे पुत्र ने मोहम्मद अरबी का खून पीता होया है, मेरे बेटे के जिस्म विच कमली वाले का खून शामिल है। भावें सदियां गुजर जान अब्दुल्ला दी लाश खराब नहीं होगी।
تے مڑ آئیاں تے مڑ ویکھن والیاں نے ویکھیا تے نال قسماں چائیاں کہ جدو عبداللہ نو ویکھیا ہے تے عبداللہ دے وچوں کستوری نالوں ود کے خوشبو پئی آندی ہے یار جیڑا کملی والے دا غلام ہو جاندے باویں صدیاں گزر جان قبر چ گیا ایسے بندے دی تے قبر دی مٹی بھی پاک ہو جاندی ہے غلام بنے بندہ میرے مدنی کریم دیاں لج پالیاں سونے مصطفیٰ دیاں مہربانیاں امت لئی غمگین امت لئی غمگین اکھاں وچ آنسو مدنی کریم دے اللہ تعالیٰ نے فرمایا جبریل پوچھ گیا اے میرے محبوب نو پوچھ گیا کیوں روندے ہو عرض کیتی جبریل سونا کیوں روندے ہو فرمایا میری امت گنہگار ہے میں امت دے غم وچ رونا اللہ تعالیٰ نے فرمایا جبریل پوچھ میرے محبوب کو لو دو گلاں وچوں ایک گل رکھ لوے مولا کیڑی فرمایا یا ادھی امت دی بخشش لے لوے یا شفاعت لے لوے ادھی امت دی بخشش لے لوے ادھی امت دی بخشش دا اعلان آج ہی کر دینا آدھے بخش دینا تو یا شفاعت لے لو جبریل نے آ کے عرض کی تھی حضور رب آندہ یا ادھی امت دی بخشش لے لو ادھی امت بغیر حساب و کتاب دے بخش دی یا شفاعت لے لو سرکار نے فرمایا جبریل میں ادھیاں دی بخشش نہیں لیندا ادھیاں دی بخشش نہیں لیندا میں شفاعت لے سکتا انہوں نے راز کیا جی ادھیاں دی بخشش لے لیندے میں مثال دینا جی ادھی امت دی بخشش حضور مانگ لیندے تے آدھ امت دا ہو جاندہ توڑے ایسے چاک توڑی ایدے ایدے سارے بخشے گئے میں مثال بھی دیں جے امت دا آدھ ہو جاندہ ہے توڑے چاک توڑی بستی تک ایدے ایدے سارے بخشے گئے تے ملو آنی آلے تے روندے ہی رہ جانا ہے اینا دی کنے سننی آئی نہیں میرے مدنی کریم دی کرم نوازی ویکھ سونے فرمایا میں ادھی امت دی بخشش نہیں لیندا میں محمد شفاعت لواں گا کیونکہ شفاعت وچ قید نہیں ہے تعداد دی گنتی دی قید نہیں ہے میں ادھیاں دی بخشش نہیں لیندا میں شفاعت لواں گا تاکہ قیامت والے دن جندے جندے والی اشارہ کراں رب نو بخشدا جاوے جندے جندے والی اشارہ کراں رب نو بخشدا جائے میں ادھی امت دی بخشش نہیں لیندا میں محمد شفاعت لے سا یار کیڑا کریم نبی ہے کیڑا کریم نبی ہے ایڈا لجپال نبی ہے گناہ تو کرنا ہے غمگین مصطفیٰ ہون دن تیریاں نیکیاں جدو حضور میں دل تے خوش ہو جان دل آپ نے لجپال نبی نو تو خوش کر لے تیری قبر سونی ہو جائے گی حضور نو خوش کر یہ سونا مصطفیٰ راضی ہو گیا عرشاں والا رحمان راضی ہو جیسے مینوں بزرگ ان قبلہ شاہ صاحب میں تقریر شروع کرنے تو پہلے مینوں انہوں نے کاننے سے مینوں حکم فرمایا ہے بھئی یہ ایک میری طرف ریکویسٹ ہے بھئی یہ ضرور تسی سنانا ہے ایویں جی بابا جی وہ کیڑی گل لئی جی ہاں حضرت ابو ہریرہ والی گل ضرور رکھے سنانی مینوں تو یاد نہیں بزرگاں پتہ نہیں کتھوں سنی ہے یار اچھا ملوانی سے چلو جی ٹھیک ہے نماز پڑھ سو کیمرہ پیچھا بوامی نا میں نے پیچھنے دا رنگ تا ویکھن دے نماز پڑھ سو انشاءاللہ جیڑی اپنی ہے انشاءاللہ اندہ ترجمہ جیڑا میرے ذہن چاہے بھی ویکھی ڈٹھی جاتی اب پڑھ سو نماز اچھا بھئی سچی پڑھ سو آیت اصلو حد لے گئی واقعہ ہی پڑھ سو کالے نہ پاؤ گھریں صلاح کار لویا وڈا پیر ہے کہ گھریں بھی تا بیٹھا ہے کرنی برنی آڑا شاہ جی گھریں کیڑا پیر بیٹھا
کسی آقا جی میرا پیر تا چشتیہ شریف احمد آباد شریف، کسی آقا لاہور شریف تے کسی آقا پاک پتن شریف تے پیر ادھر شاہ گھر آڑا پیر کیڑا مگا اوہیو تا کرنی برنی آڑا اگی وہ کیڑا ہے میں دساں بھئی وہ کیڑا کوئی گلہ ہوندیاں زبانی دسنیاں پہندیاں تے کچھ ہوندیاں اشارے نال سمجھانی پہندی گل ہن میرے بلے ویکھ سو تے تانوں سمجھ آ سی گھر والا کیڑا پیر دساں لے میرے بلے ویکھو گھر والا کیڑا پیر سمجھ لگ گئی نے گھر والا جن کئی بندے بے مرشدے بیٹھے نا اس محفل وڈا پیر چل گل لڑے چاڑیے بیگم شریف انہوں بھی پوچھ لویں یار تعجب والی گل مسلماناں غلام کملی والے دے کلمہ مصطفیٰ دا پڑھے آئی خود نماز پڑھ اپنی بیوی نو تقید کر تو بھی نماز پڑھے تیری بیوی بھی نماز پڑھے تیرے بچے بھی نماز پڑھ لے یار گھر دے 15 فرض صبح نال دعا منگل کہ یا اللہ ساڑے گھر دیاں بیماریاں دور کر دے پھر ویگ کیویں نہ بیماریاں دور ہوول کیویں نہ بیماریاں دور دین نال محبت پیدا کر دین نال وابستہ ہو غلط محفلاں تے گندے کماں وچ زندگی صرف پیا کرنا کیا مرنا یاد نہیں موت دا ذائقہ چکھنے مرنا برحق پر موت اس بندے دی سونی جنوں کملی والے دی محبت جاوے میں مڑے تے گل جچدی نہیں تھی ہاں جی موت اس بندے دی سونی جن رسول اللہ دی غلامی وچ موت آوے نماز پڑھ سو اللہ سب نو نماز دی توفیق عطا فرمائے اللہ سب نو نماز دی توفیق عطا فرمائے 5 وقت دی نماز فرض ہے فرض عین ہے نماز کسے نو معاف ہے نہیں نماز مومن دی معراج ہے نماز دین دا ستون ہے نماز سونے نبی دی اکھا دی سرکار دے غلام ہیں جنہ دا نام نامی اسم گرامی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ نو لگ گئی بھوک تے گھریں کوئی چیز کو نہیں کھاون آستے تے کسے کو منگن واسطے دل نہیں کردا بھی کنوں آکھاں یار مینوں کوئی روٹی کھوا نہیں سوچی پہ گئے بھی کی کراں بھوک بھی بڑی لگی گھارے کوئی چیز بھی نہیں ہے تے کسے کو منگنے لئی دل بھی نہیں کردا سوچ سوچ کے فیصلہ یہ کیتا کہ مدینہ شریف دی گلی وچ بیٹھ جانا تے کوئی میرا پیر بھائی لنگ دویا شاید میں نو آپ پہ ہی پوچھ لوے ابو ہریرہ روٹی کھانی ہے جے کسی آپ پہ پوچھ لیا دے آپ انکار نہیں کرنے جے کسی نہ پوچھا دے اپنے آپ آکھ دے نہیں ہیں لے اس نیت نال حضرت ابو ہریرہ مدینہ شریف دی گلی وچ بیٹھ گیا اللہ سب نو مدینے دیاں گلیاں دی زیارت نصیب فرماوے جانا نے مدینے مدینے جانا نے اللہ سب نو مدینے لے جاوے مدینے جانا ہی تے آئے وظیفہ دسنا تو کر لیا کر مدینے دی حاضری نصیب ہو جائے گی اونج تدے رات گریبو لال دے گانے گانا ہے ٹوٹیاں کاننے دے گتیاں ہوئیاں پیو سدی جاندہ ہے سنیندہ ہی نہیں وہ ٹوٹیاں گاتے پھر دا تے مڑ سندہ پاکستان آلے تکی انڈیا آلے ترقی ہوگی نا بھئی دن رات گانیاں وچ مست پھرنا ہے دن رات
آتن وظیفہ دساں کر لے مدینے دی حاضری نصیب ہو جائے گی پیر اظہر شاہ دس کی کرا مکھا تو پڑھ لیا کر میں نو شوق مدینے جاون دا میں نو شوق مدینے جاون دا کوئی حسرت دل وچ ہو رہی نہیں اونے سونے تیری مرضی ہے اونے سونے تیری مرضی ہے سادات کوئی ضروری نہیں اونے سونے تیری مرضی ہے سادات کوئی ضروری نہیں ابو ہریرہ مدینے شریف کی گلی وچ بیٹھے بھی شاید کوئی پیر بھائی لنگے تے پوچھ لوے گا بیٹھے بس تھوڑی دیر گزری ہے مدینے شریف دی گلی وچوں کون آیا میرے سونے نبی دا سونا غلام حضرت سیدنا ابو بکر صدیق آ گئے سرکار دے یارے گار آ گئے جو آپ ہے نا ابو ہریرہ نے ویکھیا لے یارے غار آ گئے تے اے شاید میں نے پوچھ لین ابو ہریرہ بیٹھا چپ کر کے آئے قریب آئے آپ نے سلام بلایا ابو ہریرہ نے سلام دا جواب دیتا یہ سوچی جاندہ ہے بھئی شاید ہون پوچھ دے شاید ہون پوچھ دے او سلام کہہ کے چپ کر کے اگائیں لانگ گئے انہاں روٹی پر پوچھا ہی اگانا ابو ہریرہ کا لے بھی یہ نہ تا پوچھا ہی نہ چلو انہاں کے اٹھی کھڑو تے چلیے مڑ بس ہمیں آسرا کیتا ہے تے مڑ خیال آیا اپنے آپ نوان دن ابو ہریرہ ایک واری اور بہ جا شاید کوئی اور آوے تے وہ پوچھ لوے پھر بیٹھن انتظار میں تھوڑی دیر گزری ہے ہن مدینے شریف دی گلی وچوں کون آیا ہن او آ گیا جدے سائے تو شیطان نس جاندے ہن او آ گیا جندے سائے تو شیطان نس دے میرے نبی دا سونا غلام حضرت عمر فاروق آ گئے رضی اللہ تعالیٰ نو آپ نے بھی سلام بلایا تے نہیں پوچھیا چپ کر کے لانگ گئے ابو ہریرہ کلے بھی اے بھی لانگ گئے چل ہونا کہ اٹھی تے کسے اور پاسے چلیے بس اٹھی تے مڑ خیال آیا بھی چل آئے آخری واری ایک کری اور بہ جا آدھے آپ نو یہاں دیں تیسری مرتبہ ایک واری اور بس تیسری مرتبہ تیسری تو مڑ حد جو ہوندی ہے نا کیوں بھئی تیسری کہ پوچھ دے پھر دن پیر جی مکھا ہن جی اگر میرا کچھ کرو مکھا کی ہو گیا اگر میرا گھارے تے روڑا بان گیا مکھا کیویں بان گیا کی ہو جائی اگر جی میں ان ویلا ہو گیا گھروں تو مکھا کیویں ہو جائیں اگر تینے دے چھڑیاں کی اگر وہ طلاقہ نہیں ہوں دیا تو ہن میرا کچھ کرو مکھا ہن ویلائیں اگر یہیں کی میں کوئی تا راہ کڈو مکھا سارے راہ باندھ کر دے آیا کرائیں ایک طلاق دے میں آن دے موڑ بھی کوئی راہ دو دے میں آن موڑ بھی کوئی تو تینے کٹھیاں آکھے تین کی دساں میں تو ان گنتی کو نہیں کھرے کیتی واری آکھ بیٹھا
مگا ہون ویلا ہے بھوکدا پھر ہون آکھے جی ایک گل ہو رہے مگا کی میں آکھے غصے وچ طلاقاں دتیاں مگا ہے بے وقوف کے نہیں اچھا بھی 191 چاکے 191 آلے تسا میں نو دسو ایک کدی اینج ہویا ہے بھئی خامد گھر آوے بیوی بڑے ادب نال کھانا پیش کرے پانی کول ٹھنڈا تے کول بہ جاوے سونا سالن پکایا سونی روٹی کندوری ویچ چھاپے ویچ اگے ادب نال رکھے تے تو مر روٹی کھا تے تسلی نال سبحان اللہ ماشاءاللہ بیگم آج تا تو بڑا سونا کھانا پکایا ہی جا اس خوشی ویچ تینوں طلاق دیتی کیوں بھی کدے انج ہویا ہے اگر جی میں کاوڑے چ دیتی ہے مگا وہ لگی گئی ہوئی مگا بے وقوفہ طلاق ہونی اس سے نہ کدے خوشی نہ کدے بھی نہیں ہوئی خوشی نہ کدے ہوئی ہے غصہ آوے تے اللہ کنٹرول کرن دی توفیق عطا فرماوے مر تیسری تا حد ہوندی ہے نا تو مر ساڈے پنڈا میں پتہ رولا کی ہے کہ پگڑی بان بڈھے بابے جنہاں نو پتہ ہی کوئی نہ نماز آوے نہ جنازے دی دعا آوے او طلاقاں تینے دیتی بیٹھا ہے مڑ پگڑی بان ٹور پہ بڈھڑے بندے تے برادری وچوں پہ گئی نہیں دیا تینوں اجڑ دی نو اسی ویکھ نہیں سکنے آئے تے چال لٹھی کو میں تینوں گھرے چھاڑیا پھیٹے منہ ای شریعت محمدیہ دی مخالفت بیا کرنا ہے سانو اینا گلہ دے وبال پہ بردے نے سمت نو یقین جانو ایسے لوگ ہیں جنہ طلاقاں دیتی ہوئی ہیں پھر بھی گھر آباد کیتی بیٹھے دین نو مزاج سمجھو اللہ دین نو سمجھن دی توفیق عطا فرمائے میرے نبی دے قانون دے برابر کسے دا قانون نہیں لکھاں پگڑی بن مصطفیٰ دے قدمہ تو قربان کر دئیے جو قانون آمینہ دلال دائے او حق کے تے سچے تیسری مرتبہ کہنے لگا ابو ہریرہ اگر چل آیا آخری باری بہ جا جے کسے پوچھ لیا تے ٹھیک ہے نہ پوچھا تے تامی ٹھیک ہے آپا چلے چلانگے انہوں تیسری مرتبہ بیٹھائیں تھوڑی دیر گزری ہے ہن مدینے شریف دی گلی وچوں کون آیا ہن او آ گیا جیڑا جس گلی وچوں لنگ جاوے کئی دن تک خوشبو آندی رہندی ہے جس گلیوں لنگ جاوے سونا جس گلیوں لنگ جاوے سونا تے مدت خوشبو آوے تے بالن والیا کھوج نبی دا تو خوشبو پتا دساوے حضور آگا ابو ہریرہ دی نظر پئی نا آندہ اللہ ہون گل بان گئی ہون سونا نبی آپ آگئی ہے سونا پوچھ لوے گا بیٹھا ابو ہریرہ سرکار مدینے شریف دی گلی وچ خرامہ قدم مبارک رکھ لیا قریب آئے ابو ہریرہ کھڑا ہو گیا قدم اگے ودھائے کہ سونے مدنی کریم نو سلام کراؤں ابو ہریرہ آندن جدو میں قریب ہویا تے سامنے گیا میں ویکھیا ادھروں نبی پاک دی نظر کرم میرے تے پہ گئی تو جدو حضور نے میرے ولے ویکھیا نبی پاک مسکراون لگ پہ گل کہ کوئی بھی نہیں ہوئی بس انج ویکھیا یہ سرکار نے تے حضور مینوں ویکھ کے مسکراون لگ پہ تے جدوں کہ حضور مسکرائے نا تے میرے تے گل ٹھا لگی کہ سائیاں نو پتہ لگ گیا ہے کہ ابو ہریرہ کیڑی گلو راہ ملی بیٹھا ہے جڑا حضور مسکران دے نا سونے نو پتہ لگ
ابو ہریرہ نے میں گل نہیں کیتی، میں سلام عرض کیتا ہے، بس سلام کیتا ہی ہے تے سونے نے فرمایا اے ابو ہریرہ تینوں کسے بھی نہیں پوچھیا، اے ابو ہریرہ تینوں کسے بھی نہیں پوچھیا